کلوان کے پوچھ دینا آدھر یارا میں گال سنیے جو تایا کہ جیرا نعوذ باللہ من ذالک نبی علیہ السلام کو قتل کرنے سے میں کوئی نام دے اندر 100 اٹھنے سائیں گال سچی ہے یا کوڑی ہے. ابو جہل آکھن لگے سچی گال ہے جیرا آدمی بھی اقدام کرے سی میں کوئی نام دے اندر 100 اٹھ دے دے سا. عمر میں دے بچ کے گھر دے بھی تو تلوار دے دے تلوار چاہ کے ٹرکوں دن رستے دے ہوتے ایک صحابی دے نال ملاقات تھی میں دیئے یہ حضرت نعیم بن عبداللہ نحام رضی اللہ تعالی عنہ ہے. وہ صحابی یہ حالت جو دے دن عمر دی حالت لے کے آکھان لگے نا عمر خیر دے جلال دے اندر غصے دے اندر نظر پیانے وے کنتے پیوے دے وے. عمر جواب دے اندر پیا دینا نعوذ باللہ من ذالک میں نبی علیہ السلام کو قتل کران دے واسطے پیا وینا. وہ صحابی آکھان لگے عمر پہلے وانجا اپنے گھر دا حال دا جا تیری بھیڑ بھی مسلمان تھی چکی ہے تیرا بھڑویا بھی مسلمان تھی جو کہ اس عمر ایک گال سن دے غصے دے کو لال پیلا تھی وے دے نبی علیہ السلام تو ونجن دے بجائے اپنے بھیڑ دے دروازے دے ہوتے وے دے ہو وقت حضرت خباب بن عرت رضی اللہ تعالی عنہ گھر دے اندر قرآن مجید پڑھیں دے بیٹھیاں سکھیں دے بیٹھیاں. حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا بھڑویا بھی گھر دے اندر موجود ہے بھیڑ بھی گھر دے اندر موجود ہے. دروازہ باندے دروازے دے تو عمر ون کے دستک دے دے اندرو آواز آدے من دق الباب دروازے دے تو کون آیا کھڑو دے جواب مل دے انا عمر بن الخطاب میں عمر بن خطاب آیا کھڑتا. بھیڑ آدھے دروازہ کھلیں دیے عمر اندرو داخل تھی کیا کھڑ لگے میری بھیڑ کیشے پڑ دے بیٹھے آوے. بھیڑ جواب دے اندر آکھا لگے یہ اصحاب دے اندر گالیاں بیٹھے کریں دے آسے. عمر آکھا لگے نہیں ایک گالیاں دی آواز دا نہیں کوئی کلام پہ پڑ دے آوے. تے غصے دے اندر آ کے اپنی بھیڑ کو مارنا شروع کر دیتا مار کے زخمی کر دیتا لہان کر دیتا خون وادہ پہ جیسا بھیڑ ڈٹے کہ عمر غصے دے اندر ہے جلال دے اندر ہے مارنا نہیں پیا چھڑے دا میں کوئی مرے دا پہ میرے گھر والے کوئی مرے دے لہان کر دیتے. عمر دی بھیڑ جواب دے اندر آکھن لگی عمر سن گی نا اگر تو ابو جہل دا دامن نہ چھوڑ سکدا میں محمد دا دامن نہ چھوڑ سکدی. سبحان اللہ. ہمیں جان دے ٹکڑے ہو سکدے نا پر ایمان کو نہ چھوڑ سکدی. سنو میرے بھائیو دوستو بزرگو جس وقت حضرت عمر ایک کیفیت دے دینا یہ حالت دے دینا آکھن لگے او میری بھیڑ جرا کلام بیٹھے پڑھ دے آوے اُنی زیارت میں کو تک کرواؤ میں دیکھنا جانا. بھیڑ جواب دے اندر آکھن لگی عمر حال تک تو مسلمان نہیں تھیا سارے قرآن دے اندر حکم آیا کھڑو دے اللہ پاک ارشاد پہ فرمانے لا یمسہ الا المطہرون. قرآن کو پاک آدمی ہاتھ لا سکدے پلید آدمی ہاتھ نہیں لا سکدا. تو اجل کافر ہے تو پلید ہے پلید قرآن کو ہاتھ نہیں لا سکدا. پہلے ون کے غسل کرا بعد دے اندر قرآن کو ہاتھ لاویں. وہ دن حضرت عمر غسل کر آنے نا آکے قرآن مجید کو چینے نا اس وقت جلے آیات نوے نازل تھائے آنا اور سورت طٰہٰ دے ابتدائی آیات آنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے سامنے بھیڑ قرآن مجید دی تلاوت کی دیئے. اللہ پاک نے تقدیر تبدیل کر دیتی ہے. اللہ پاک اعلان پہ فرمانے بسم اللہ الرحمن الرحیم ما انزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى. اپنا سبحان اللہ تی میں پڑھ دے وینر یہاں تک کہ جلدے جھا تک پہنچے نا وَأَنَا اخْتَرْتُكَ فَاسْتَمِعْ لِمَا يُوحَىٰ إِنَّنِي أَنَا اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنَا فَاعْبُدْنِي وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي. عمر آکھن لگے نا او میری بھیڑ جرے نبی دا تسا کلمہ پڑھے میں کوئی نال گھن ونجو میں نبی دا کلمہ پڑھنا چاہنا تے غلام بننا چاہنا.